اللہ پاک دا قرآن اعلان کر رہا ہے جدو تسی صبر کر دے ہو اللہ دی رضا واسطے، دکھ آیا ہے جسمانی طور تے آیا ہے یا لوگاں دی طرف اذیت پہنچی ہے یا اس طرح تھوڑے تے ازمائش آئی ہے، اللہ فرماتے نے والذین صبروا ابتغاء وجہ ربہم، اپنے رب دی رضا واسطے تسی صبر کر دے ہو، واقاموا الصلاۃ نمازاں بھی پڑھ دے ہو، وانفقوا مما رزقناہم سرا وعلانیۃ، اللہ دے راہ دے اندر ظاہر تے پوشیدہ خرچ بھی کر دے ہو، اللہ اللہ اللہ، وَيَدْرَؤُونَ بِالْحَسَنَةِ السَّيِّئَةَ، نیکیاں کر کے برائیاں مٹاندے بھی ہو۔ اللہ پاک دا قرآن اعلان کر رہا ہے، پھر تھانو اللہ مقام کی دیندا اولئک لہم عقبی الدار، جنت دے اندر تھوڑے واسطے اللہ نے محل تیار کیتے نے، پھر کیڑی جنت؟ جنات عدن یدخلونہا، قیامت کا دن ہوئے گا، اے صبر کرن والے، نمازاں پڑھن والے، اللہ دے راہ چ ظاہر تے پوشیدہ خرچ کرن والے، نیکیاں کر کے برائیاں مٹان والے، قیامت دا دن ہوئے گا، اللہ دے نے اسی انہاں نو داخل کران گے جنت عدن دے اندر، ومن صلح من آبائہم وازواجہم وذریاتہم، انہاں دے آباء و اجداد نو، انہاں دیاں بیویاں نو، انہاں دے عزیز و اقارب نو، اسی انہاں دیاں اولاداں نو دا جدوں آؤن گے صبر کرن والے جنت دے دروازیاں تے، والملائکۃ یدخلون علیہم من کل باب، اسی جنت دے 8 دروازیاں دے وچوں انہاں نو VVIP پروٹوکول دے دیاں گے، انہاں نو جنت دے 8 دروازیاں چوں آواز پئے گی، سبحان اللہ۔ انہاں نو جڑے صبر کردے نے، انہاں نو جڑے نمازاں پڑھ دے نے، انہاں نو جڑے اللہ دے راہ ظاہر پوشیدہ خرچ کردے نے، جڑے نیکیاں کر کے برائیاں مٹاندے نے، جنت دے 8 دروازیاں دے وچوں انہاں نو پکاریا جائے گا، تے نال کی کیا جائے گا؟ سلام علیکم بما صبرتم، او صبر کرنے والے ہو، اپنے دیاں آزمائشاں تے، رشتہ داراں دیاں آزمائشاں تے، لوکاں دیاں اذیتاں تے، جسمانی طور تے بیماری آ گئی، بیماری دے اوتے صبر کر دے ہو، اللہ فرماندے نے سلام علیکم بما صبرتم، فرمایا تھانو سلامتی ہوئے، یہ چھوٹا پروٹوکول ہے کہ جنت دے 8 دروازیاں دے وچوں یکدم آواز پائے گی سلام علیکم بما صبرتم فنعم عقبی الدار۔ آؤ میرے بھائی صبر کرنے والے، یا ایھا الذین آمنوا اصبروا وصابروا ورابطوا واتقوا اللہ لعلکم تفلحون۔ اے ایمان والےو، صبر دی تلقین کرو، صبر کرو، صبر دی تلقین کرو، اصبروا وصابروا ورابطوا، اللہ نہ رابطہ بھی رکھو، رب نہ رابطہ مضبوط کرو، کہ جدو تسی صبر کرو گے تے اپنے قدمہ تو ڈگ مگاؤ کہ نہیں۔ آؤ ہن قرآن دا ایک اور مقام سناوا، اللہ پاک فرماندے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنہ۔ ہوں اس مضمون تے اتنا قرآن ہے کہ میں قرآن ہی پڑھتا رہا جیگر مضمون کا ٹائم اتنے ہی ختم ہو جائے۔ اللہ آندے نے دنیا والے او لوگ جنہاں نے کہا ربنا اللہ، ساڈا رب اللہ، ثم استقاموا، پھر اودے تے پکے ہو گئے، ثم استقاموا صبر بھی کردے نے تے پکے بھی ہو گئے،
گویا کہ کوہ مالیہ پہاڑ بن گئے، اتنے مضبوط ہو گئے۔ میرے پیغمبر کی ایک صحابی ہے، یہ گانا ہے حضرت زنیرہ رضی اللہ تعالی عنہا۔ ابو جال نے گرم سلائیاں کر کے انہاں دیاں اکھاں دے اندر پھیر دتیاں نے، تے جدوں انہیں گرم سلائیاں کر کے پھیریاں نے تے اما جی حضرت بی بی زنیرہ کی آندیاں نے، وے مکے دے کافرو تساں میری دنیا نیر کیتی ہے، اللہ تھوڑی آخرت نیر کر دے۔ یہ بڑا تمکاندا ہے، بڑا بی بی زنیرہ نو دھمکیاں دیندا ہے ابو جال لئی جڑا، لیکن بی بی زنیرہ کی آندیاں نے جان تے جا سکدی ہے لیکن میں اپنے قدماں تو ہل نہیں سکدی۔ استقامت اختیار کیتی ہے بی بی زنیرہ نے، اکھاں دی بینائی چلی گئی تے نال ابو جال کی آندا ہے مرید کیا والے ہو؟ آندا بی بی زنیرہ میرے لات منات عزا حبل نے تیری بینائی کھو لئی ہے، جا ہن جدے نعرے مارنی انہوں کہہ بینائی واپس کرے۔ تے بی بی زنیرہ آندیاں نے اللہ تیری توحید دی وجہ تو بینائی چلی گئی کوئی پرواہ نہیں، لیکن اس ظالم نے تیری توحید دے دشمن نے مینا ماریا ہے کہ جدے نعرے مارنی انہوں کہہ بینائی واپس دے۔ اللہ ہن مینوں بینائی واپس چاہیے ہے۔ فرمایا زنیرہ صبح دا سورج بعد چڑھے گا بینائی پہلو دے دیا گا۔ دیکھ لے اپنے قدمہ تو ہلی۔ بی بی سمیہ نبی دی صحابیہ دو اٹھانا بن کے جسم دو ٹکڑے کر دیتا ہے، لیکن اللہ الہ کہن تو باز آئی۔ استقامت اور صبر، جتھے استقامت ہے اتھے صبر ہے، جتھے صبر ہے اتھے استقامت ہے، جتھے استقامت نہیں اتھے صبر بھی نہیں۔ ذرا غور کیجیے، حضرت بلال دا واقعہ ہوندا ہے، واقعات بے شمار نے لیکن میں اشارہ کر رہا۔ حضرت بلال نو امیہ نے کنا ماریا؟ بولیے۔ حضرت ابو بکر صدیق کولوں دی گزرن دے نے، امیہ ڈانگا نہ ماردا پیا، انہیں زمین تے لٹایا، تھلے کوڑے نے اتے بھاری پتھر رکھے ہے، آندا بلال آہد آہد نہ کہہ، تے بلال آہد آہد اچھی کہہ رہے ہے۔ تے حضرت ابو بکر نبی علیہ السلام نو جا کے آندے نے محبوب جی اے بلال نو بڑی مار پین نہیں، میرے کو ویکھیا نہیں گیا۔ آقا فرماندے نے جا یار ابو بکر بلال نو جا کے کہہ آہد ہولی کہہ لیا کرے، ہولی۔ جا کے نا حضرت ابو بکر آندے نے بھی محبوب نے فرمایا بلال آہد ہولی کہہ لیا کر، تے حضرت بلال آندے نے ابو بکر جی جا کے میرے پیغمبر نو سنیہا دے دیو محبوب نو پہلو اچھی کہن دی عادت نہیں سی پانی۔ اللہ اللہ، ہن بلال مر سکدا ہے پر عہد ہولی نہیں کہہ سکدا۔ تے جگاں دے پیر فرماندے نے او ابو بکر جا کے امیہ نو پوچھ کے کنے پیسے لے گا بلال نو آزاد کرن دے۔ تے جدوں امیہ نہ سودا کر دے نے ابو بکر، تے امیہ آندا تیرے کو ایک اداس نامی غلام ہے او دے دے، بڑا خوبصورت بڑا مہنگا غلام سی، فرمایا ایک اداس نامی غلام دے دے، 1 کلو سونا دے دے ابو بکر تے بلال لے جا۔ ابو بکر آندے نے ٹھیک ہے مینوں قبول ہے۔ امیہ ہس پیندا ہے، آندا اوے ابو بکر تو کیویں دا سودا پیا کرنا ہے، ایڈا سونا غلام تے نال کلو سونا بھی دین دے ہے، تے اے جڑا غلام اے تے کالا جہا ہے، اے تے حبش تک کتوں حبش ملک دے وچوں آیا ہے، اے دی تے مکت ہی نہیں جڑا سودا کرنا ہے۔ ابو بکر آندے نے تینوں کی پتہ ہے بلال دی کی حمیت ہے؟ گھر آوندے نے آقا علیہ السلام نو دسیا محبوب جی میں تے بلال دا سودا کر آیا۔ آقا فرماندے نے کیویں سونیا ایک غلام دینا ہے تے کلو سونا دینا ہے؟ فرمایا سونیا غلام تے میرے کو ہے، کلو سونا کوئی نہیں۔ حضرت اما جی ختیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا کول بیٹھیاں نے، آندیاں نے ابو بکر اپنے سودے تے پکا رہی، غلام تو دے دے کلو سونا میں دے دینی ہاں۔ ویکھ لے بلال نے صبر بھی کیتا تے استقامت بھی نہیں چھڈی تے رب نے مقام کی دیتا ہے۔ او بلال میں جنت دی سیر پیا کرنا سا تے تو اگے اگے کسے دے قدماں دی آہٹ آ رہی سی تے میں پوچھیا جبریل کون ہے؟ سونیا تیرا بانگا بلال چلدا مکے دیاں گلیاں چ جتیاں دا خراج جڑا جنت آ رہا ہے۔ ویلا استقامت تے صبر اختیار کیتا تے چلدا مکے دیاں گلیاں چ
تے ویکھ لے قدماں دا خراق جنت چ جا رہا ہے۔ میں اگلے دن ایک کتاب پڑھنا سا پیا در الصحابہ امام شوقانی رحمہ اللہ دی فضائل بلال دا باب بنے ہے تے فرماندے نے حدیث آندی عبداللہ بن عمر اس حدیث تے راوی نے رضی اللہ تعالی عنہما عبداللہ نے بلال تینوں مبارک ہوئے فرمایا قادیاں مبارکاں دے میں عبداللہ فرمایا جگاں دے پیر نے فرمایا سی قیامت دے دن بلال جی سوٹنی تے بیٹھ کے آئے گا او دے قدم سونے دے ہون گے مہار تے او دی جڑی سرخ یاقوت دی ہوئے گی تے پیچھے بانگیاں دیاں لینا لگیاں ہون گیاں۔ آج انہیں مؤذن نے نا انہاں دی سرداری حضرت بلال نے کرنی ہے۔ جنہیں مؤذن قیامت تک نبی علیہ السلام نے فرمایا نا جنہیں 12 سال تک اذان دیتی اور ڈائریکٹ قیامت میں جنت سے داخل ہوئے گا بغیر اجرت تو۔ مؤذن دی بڑی اللہ دے ہاں مقام ہے تے بلال دی سواری سب تو اگے ہوئے گی، سارے مؤذن پیچھے ہون گے۔ اللہ دی عدالت بلال پہنچن گے نا جدوں عرش دے کول اللہ کہن گیا نبی دیا بانگیا اج میرے عرش دے پائے نہ کھلو کے وہ اذان سنا دے جڑی اذان مدینے چ کہندا ہے۔ یہ مقام کب ہے؟ صبر تے استقامت دا۔ ہن اگے قرآن سنیے فرمایا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ جنہاں نو تکلیفاں پہنچدیاں نے آسمان تو فرشتے نازل ہوندے نے تتنزل علیہم الملائکہ کی آندے نے آگے اللہ تخافوا ولا تحزنوا اور خوف نہ کھایا جے ڈریا جے نہ غم نہ کریا جے ولا تحزنوا وابشروا بالجنہ وابشروا بالجنۃ التی فرمایا تھوڑے واسطے کدی بشارت ہے بولیا جے کدی جنت دی بشارت ہے۔ ہن اس تو اگلی آیت ہے نا جیڑی وہ تے کمال دی آیت جی اللہ آندے نے صبر کرنے والے ہو اپنے قدماں نو مضبوط کرنے والے ہو نحنو اولیاؤکم ہائے ہائے نحنو اولیاؤکم فی الحیات الدنیا وفی الآخرہ ولکم فیہا ما تشتہی انفسکم ولکم فیہا ما تدعون۔ اللہ دے میں تھوڑا یاراں دنیا تے آخرت دے اندر اللہ نے میں تھوڑا نحنو اولیاؤکم اسی تھوڑے یاراں دوستاں دنیا تے آخرت دے اندر اسی تھوڑے یاراں دنیا تے آخرت دے اندر فرمایا وما تشتہی انفسکم اللہ نے جو میں چاہنا سا وہ تساں دنیا چ کر کے وکھایا ہن میری جنت جو تسی چاہو گے میں تھانوں عطا کر دیاں گا۔ وہ گل نہیں سمجھ آؤں ڈئی جے کوئی نہ بولو تو صحیح۔ اللہ نے دنیا چ تھوڑی چاہت جنت کے اندر تھوڑی چاہت دنیا چ میری چاہت جو میں چاہنا سا وہ تسا دنیا چ کیتا ہے تھانوں دنیا نے بڑیاں تکلیفاں پہنچائیاں بڑے دکھ دیتے میری وجہ تو تھوڑے تے بڑیاں آزمائشاں آئیاں لیکن تسا وہ تے ڈٹے رہے ہن میں تھانوں رب کہہ رہا جو میری جنت چ جاؤ گے میں عطا کراں گا۔ کیوں؟ اگلی آیت نزلا من غفور الرحیم اور صبر کرنے والے ہو اپنے قدماں تے ڈٹن والے ہو میں رب تھوڑا میزبان ہاں تے تسی میرے مہمان ہو۔ سبحان اللہ سبحان اللہ۔ صبر کر کے دیکھو جان تے صبر جان جوان بیٹا ہے اللہ نے کھو لیا جوان بیٹا دنیا تو چلا گیا فوت ہو گیا بڈھا بابا بیچارہ کمر جھکی ہے آندا پترا واری تے میری سی تے لے تو گیا جانا تے میں سی تیرے کنڈیا دے تے ٹر تو گیا اتوں آواز آؤندی ہے کون ہے جڑا کسے دیاں واریاں دیندا اے میرا نظام ہے میں چاہواں تے کچے پھولی توڑ لواں میں چاہواں تے بعض دفعہ جوان پتراں دیاں میتاں بڈھے پیو نو چکڑیاں پی جاندیاں نے تو حدیث سنیا جے
جدوں دی روح قبض کر کے فرشتہ اوپر جاندا ہے، اللہ نے یا ملک الموت، اے ملک الموت قبضت ولد عبدی، میرے بندے دے بیٹے دی روح نو قبض کیتا سہی، وقرۃ عینہ، میرے بندے دی آنکھاں دی ٹھنڈک نو چھینیا سہی، وثمرۃ فؤادہ، میرے بندے دے دل دے پھل نو کٹیا سہی، ماذا قال عبدی، میرا بندہ کی آندا سی پیا، اپنے قدماں تو کتے ہلتے نہیں گیا، اپنی زبان چو کدے شکواتے نہیں سو کیتا، ماذا قال عبدی، میرا بندہ کی پیاندا سی، تو فرشتہ کی آندا حمیدک واسترجا، اللہ جی او تے الحمدللہ ہی پڑھی جاندا سی تے انا للہ ہی پڑھی جاندا سی، حمیدک واسترجا، پیچھے میں کی کیا ہے الذین اذا اصابتهم مصیبہ، اسی جانا دیاں کمیاں دینے ہاں تے جدوں مصیبت پریشانی ہوندی کی پڑھدے نے میرے بندے انا للہ و انا الیہ راجعون، اللہ جی تھوڑا بندہ کوئی شکوا نہیں سی کردا، آندا سی الحمدللہ، انا للہ پڑھی جاندا سی، فرمایا میرے فرشتے ہو ایڈے اوکھے ویلے اینا صبر تے اینی استقامت، تے ہن میں انہوں ایک انعام دینا چاہنا کی، فرمایا وَابْنُوا لَهُ بَيْتًا فِي الْجَنَّةِ، ایدہ جنت دے اندر ایک محل بنا دیو، وَسَمُّوهُ بَيْتَ الْحَمَدُ، دا نام ہی بیت الحمد ہی رکھ دیو، تے ساڑھے مولانا رفیق مدن پوری رحمہ اللہ وہ ترجمہ ایسے حدیث دا میں کر دے ہوندے سن، ہاں دے سن جانے بجے ملکہ پوچھے میرا عبد کی کردہ، جانے بجے ملکہ پوچھے میرا عبد کی کردہ، کہن فرشتے حمد تیری نال انا للہ پڑھدا، حکم کرے رب فرشتے تائیں جنت اندر ایک محل بناؤ، نام اس دا حکم میرے تھی بیت الحمد ٹکاؤ، یہ ہے صبر اور استقامت، یہ ازمائشاں ہوندیاں نے، بندے نو بے صبرا نہیں ہونا چاہیے، نبی علیہ السلام نا ایک قبر دے کولوں دی گزرتے بی بی بہ کے رون ڈئی، آپ نے فرمایا اتق اللہ، اس میری بی بی رب کو درجہ وین نہ پار، رو نہ صبر کر، وہ ہن رون ڈئی سی تو دے وچ ہی آندی ہے نبی علیہ السلام نو کہندی تیرا کو مریا ہوندا تے پتہ ہوندا نا،